سید بادشاہ ہے، سید بادشاہ جنگل ہے، انشاءاللہ تو کو معزوز کرے سن زوردار تاڑی نال استقبال کرے سو تشریف گنا سن جناب سید کاظم شاہ صاحب، سید کاظم شاہ صاحب اسٹیج تے تشریف گنا سن اور اپنا خوبصورت کلام شامل دی نظر کرے سن۔ سید بسم اللہ۔ قبول تھی وے سلام محفل کو، فقیر دا عید تمام محفل کو، رب جا کاظم شاہ رحمتا ہوون، رب دے ہوون انعام محفل کو، اور کوئی ہے تا اپنے ہون دا احساس ڈیویندا رہ ویندے، کوئی ہے تا اپنے ہون دا احساس ڈیویندا رہ ویندے، ساڑے کہیں کردار دو نہیں دیہدا احسان کریندا رہ ویندے، کوئی سمجھے بھاویں نہ سمجھے پر او سمجھیندا رہ ویندے، کان سندن کاظم شاہ ساڑے کوئی دل للویندا رہ ویندے، اور تو موجب موت حیاتی دا اے وقت وجود قدم تیڑے، تو موجب موت حیاتی دا اے وقت وجود قدم تیڑے، کل دان کریم کرم تے کو والکل کو دان کرم تیڑے، تے کو خالق خلق محبت لو، کائنات وسیع دم دے دے، تو کل تو پہلے کاظم شاہ ودی خلقت گولے جم دے دے، اور اے ہار دے پاسے ہر ویلے کہیں ویلے جیت دو نہیں ویندی، تیڑے کاہر دو کوڈ کوڈ ویندی ہے، تیڑے پیار پرید دو نہیں ویندی، تیڑا مورہاں ڈس دن سینے تے کئی منشا میت دو نہیں ویندی، پتے کیا تھے کاظم شاہ تیڑی مخلوق مسید دو نہیں ویندی، اے ہار دے پاسے ہر ویلے کہیں ویلے جیت دو نہیں ویندی، تیڑے کاہر دو کوڈ کوڈ ویندی ہے، تیڑے پیار پرید دو نہیں ویندی، تیڑا مورہاں ڈس دن سینے تے کئی منشا میت دو نہیں ویندی، پتے کیا تھے کاظم شاہ تیڑی مخلوق مسید دو نہیں ویندی، ہر عالی شان دے شیخ اساں ہر شان بھلی دے قدمے، جی میں باؤ سلطان یا بلے شاہ اوہ مہر علی دے قدمے، ساڑے دین پناہ دا درسا کو ہر پیر ولی دے قدمے، ہیں عشق علی اج کاظم شاہ ہے جسم جلی دے قدمے۔